صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی لب خاموش نہ رہے محبت نال درود پاک پڑھو والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا نور من میرے رسول کی زوجہ خدیجۃ الکبریٰ میرے رسول کی زوجہ مل کے کہو خدیجۃ الکبریٰ میرے رسول کی زوجہ خدیجۃ الکبریٰ شرف خدا نے یہ بخشا خدیجۃ الکبریٰ شرف خدا گونج پہ جائے شرف خدا نے یہ بخشا خدیجۃ الکبریٰ ہے آپ مومنائے دین مصطفیٰ پہلے ہے آپ مومنائے دین مصطفیٰ پہلے فدائے سید بالا خدیجۃ الکبریٰ فدائے سید بالا خدیجۃ الکبریٰ شرف خدا نے یہ بخشا لب کھولو شرف خدا نے یہ بخشا خدیجۃ الکبریٰ خدا کے دین پہ لٹایا جو مال تھا سارا خدا کے دین پہ لٹایا جو مال تھا سارا عرب کی آپ ملکہ خدیجۃ الکبریٰ عرب کی آپ ملکہ بولو خدیجۃ الکبریٰ شرف خدا نے یہ بخشا خدیجۃ
الکبریٰ نبی کی ساری ہی ازواج میں یقیناً ہے نبی کی ساری ہی ازواج میں یقیناً ہے مقام آپ کا اعلیٰ خدیجۃ الکبریٰ میرے رسول کی زوجہ خدیجۃ الکبریٰ شرف خدا نے یہ بخشا خدیجۃ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار احمد مجتبیٰ حامہ بے کساں شافع روز جزا حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ عقیدت پیش کرنے تو بعد گرامی قدر واجب الاحترام عزیز دوستوں پیارے بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 11واں روزہ 2024 رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک بندہ ناچیز آپ دی خدمت اندر حاضر ہے دعا ہے کہ اللہ رب العالمین آج کی اس حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور سجدہ حضرت خدیجۃ الکبریٰ ملیکۃ العرب محسنہ اسلام محسنہ امت میرے آقا امام الانبیاء علیہ السلام دی پہلی رفیقہ حیات بی بی خدیجۃ الکبریٰ دی خدمت کے اندر میں خراج تحسین پیش کرنے دی نیت لے کے آیا اللہ رب العالمین حاضری قبول فرمائے اور آپ سب احباب نو اللہ سن سنا کے اللہ جزائے خیر دوے اور عمل دی توفیق عطا فرمائے سامعین محترم قرآن کریم دے وچوں 22واں سپارہ پہلا رکوع چھوٹا جا آیہ مقصدہ حصہ چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اللہ رب العالمین نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء سبحان اللہ ادا ترجمہ اللہ رب العالمین نے فرمایا یا نساء النبی اے نبی دی بیویو اے نبی دی بولو اے نبی دی بیویو لستن تسی نہیں ہو کاحد من النساء کسی بھی عورت جیسی من النساء تسی عام عورتہ جیسیاں نہیں ہو اللہ رب العالمین نے فرمایا اے نبی دیو بیویو تسی عام بیبیاں دی طرح نہیں ہو اور میں دعوت فکر اونا لوگاں نو دینا چاہنا ہاں الفاروق ساؤنڈ دے ذریعے دنال میں اونا لوگاں نو پیغام کو جانا چاہنا ہاں جنہیں لوگ اے آپ دینے اسی نبی ورگے نبی دے بھی 2 ہاتھ ساڑھے بھی 2 نبی دے 2 پیر ساڑھے بھی 2 نبی بھی کھاندہ ہے اسی بھی کھانے ہیں نبی چلدہ ہے اسی بھی چلنے ہیں نبی بھی ویکھدا ہے اسی بھی ویکھنے ہیں نبی بھی سوندہ ہے اسی بھی سونے ہیں نبی جاگدہ ہے اسی جاگنے ہیں نبی بھی شادیاں کیتیاں اساں بھی شادیاں کیتیاں نبی دی بھی اولاد ہوئی ساڈی بھی اولاد ہے اسی نبی ورگے ہیں انہاں لوگاں نو پیغام ہے اللہ نے فرمایا کائنات والیو سن لو میرے نبی دیاں جڑیاں بیویاں نے جنہاں نو میرا نبی آکھ دے مینوں قبول نے جنہاں نو میرا نبی آکھ دے مینوں قبول نے جنہاں نو اپنی زوجیت کے اندر میرا نبی لے لے فرمایا عام کائنات دیاں بیویاں اونا بیویاں ورگیاں نہیں ہو سکدیاں تے جدوں کائنات دیاں عام بیویاں میرے نبی دیاں بیویاں ورگیاں نہیں ہو سکدیاں عام انسان امام الانبیاء محمد مصطفیٰ ورگا کیسا ہو سکتا ہے فرمایا تسی عام بیبیاں دی طرح نہیں ہو جدو ساریاں بیبیاں مل کے بھی میرے آقا امام الانبیاء دی ایک بیوی دا مقابلہ نہیں کر سکتی تے کائنات دے غوث کتب ابدال محدث صحابہ
تابعی، اہل بیت، انبیاء، رسول، نبی جتنے بھی نے سارے کل بھی مل جان کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مور نہیں ہو سکتا۔ سبحان اللہ۔ بیٹا پکھا بند کرو۔ تو سامعین محترم، میں امام الانبیاء علیہ السلام دی ازواج دے وچوں، توجہ میرے وال، ازواج دے وچوں حضرت خدیجہ الکبریٰ جو امام الانبیاء علیہ السلام دی پہلی رفیقہ حیات نے، اور انہاں دی عظمت شاہ صاحب شان اے وے کہ جویں حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دے واسطے اے حکم سی نا کہ میرے آقا نے فرمایا عام مسلمان فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ، ایک شادی کرے، 2 کرے، 3 کرے، 4 کرے، اگر عدل کر سکتا ہوئے، اگر عدل نہیں کر سکتا تو پھر اکو دنال نکاح کرے۔ لیکن میرے آقا نے فرمایا علی جتنی دیر تک میری بیٹی فاطمہ تیرے نکاح دے اندر ہے اتنی دیر تک تینوں دوجی شادی کرن دا آرڈر نہیں۔ میرے آقا قانون قدرت دے اندر تبدیلی فرما رہے ہیں، حالانکہ اللہ نے اجازت دیتی ہے 4 شادیاں کر لو، لیکن میرے آقا نے فرمایا علی نہیں، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جو دوجی سوکن آوے گی، دوجی شادی آوے گی، انہاں نو تکلیف ہوے گی، جو میری بیٹی نو تکلیف ہوندی ہے، محمد مصطفیٰ نو تکلیف پہنچتی ہے، جو اللہ دا محبوب پریشان ہوتا ہے تکلیف پہنچتی ہے، اور جو عرش والے خدا کو بھی تکلیف پہنچتی ہے۔ فرمایا دوجی شادی نہیں کرنی۔ تو ایسے طریقے نال جنی دیر تکرا بی بی فاطمہ حضور حضرت مولا علی دے نکاح دے وچ رہیاں، آپ حیات رہیاں، مولا علی نے دوجی شادی نہیں کی تھی۔ ایسے طریقے نال میرے آقا امام الانبیاء علیہ السلام نے جدو حضرت بی بی خدیجہ الکبریٰ دے نال شادی کی تھی ہے، جتنی دیر آپ حیات رہیاں نے میرے آقا نے دوسری شادی نہیں کی تھی، حالانکہ اللہ نے حکم دیتا کہ نبی اپنی زندگی دے اندر ایک ٹائم دے اندر 9 بیویاں رکھ سکتا ہے، لیکن آپ نے ساری زندگی دوجی شادی نہیں کی تھی۔ جتنیاں بھی شادیاں کیتیاں نے حضرت خدیجہ الکبریٰ دے وصال تو بعد کیتیاں نے۔ تو سامعین محترم، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت اعلان نبوت فرمایا، پہلا دن سوموار دا دن جناب 40 سال عمر مکمل ہے، اللہ کی طرفوں وحی دا نزول ہو گیا۔ حضرت امام الانبیاء نے سوموار والے دن اعلان نبوت کیتا ہے۔ امام حاکم لکھ دینے، تمام سیر نگار، تمام مفسرین کرام نے لکھیا، تمام محدثین نے لکھیا، حضرت بی بی خدیجہ الکبریٰ نے 1 منٹ بھی ضائع نہیں کیتا، جو ہی پتہ چلے آئے اسے ٹائم محمد مصطفیٰ دے قدمہ دے کلمہ پڑھ کے مسلمان ہو گئی، مسلمان ہو گئی۔ تو سامعین محترم، حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نا ایک دفعہ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول تشریف لے آ رہی نے، کیونکہ میں تو انہوں کچھ اور سنانا چاہنا، لیکن برکت دے واسطے 1-2 حدیثاں سن لو۔ وہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے، فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اتا جبریل النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هذه خدیجۃ قد اتتک ومعها اناء فيه ادام او طعام او شراب فاذا هي اتتک فاکری علیها السلام من ربها وبشرها ببیت فی الجنۃ من قصب لا صخب ولا صخب فیها ولا نصب۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، امام الانبیاء دے کول جناب جبریل امین آ گئے، اونچی بولو سبحان اللہ۔ جبریل امین آئے، آ کے امام الانبیاء علیہ السلام نے کہندے نے یا رسول اللہ تو آڈے والنا جناب حضرت خدیجہ الکبریٰ آ رہی نے، وَمَعَهَا اِنَاءٌ فِيهِ، انہاں دے کول ایک برتن ہے، فرمایا ادام، اس برتن دے وچ یا تے سالن ہے، تے فرمایا او طعام، یا او دے وچ کچھ کھانا ہے، او شراب، یا او دے وچ کچھ پانی ہے۔ سونیا جدوں او پانی لے کے او کھانا لے کے تواڈے کول آؤ نا تے انہاں نوں آکھیا جے فَإِذَا هِيَ أَتَتْكَ فَأَكْرِ عَلَيْهَا السَّلَامُ، تواڈا رب تواڈے نوں سلام پہ آیا ہے، تواڈا رب
تو انو سلام پہ آندا ہے میرا رب حضرت بی بی خدیجہ نو سلام پہ کل جائے اور اللہ رب العالمین نے فرمایا جبریل جا کے میرے محبوب نو دس دویں وبشرھا ببیت فی الجنت من قصب لا صخب فیہا ولا نصب اور بی بی خدیجہ نو ایک ایسے محل دی بشارت سنا دو جدے وچ نہ کوئی شور ہوئے گا نہ غل ہوئے گا اوتھے اللہ نے سکون ہی سکون عطا فرما دیتا ہوگا سامن اللہ تیسری حدیث پاک سنو حضرت عروہ رضی اللہ تعالی عنہ آپ روایت فرماندے نے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول سیدات نساء اہل الجنت اربعۃ میرے آقا نے فرمایا لوگوں سن لو تسا پہلے تو سنیا سی نا کہ سیدات نساء اہل الجنہ حضرت فاطمہ الزہرا دے متعلق فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے لیکن میرے آقا امام الانبیاء نے فرمایا او تے ساریاں دی سردار نے لیکن انہاں تو علاوہ 3 اور بھی سردار ہیں انہاں ساریاں دی سردار فاطمہ ہے لیکن انہاں تو علاوہ 3 اور بھی سردار ہیں میرے آقا نے فرمایا اہل الجنت اربعٌ فرمایا 4 جنتی عورتاں دی سرداراں نے میرے آقا نے فرمایا وہ کیڑیاں نے فرمایا مریم بنت عمران حضرت عمران دی بیٹی حضرت عیسیٰ دی والدہ حضرت مریم اور فرمایا وفاطمہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور محمد مصطفیٰ دی بیٹی فاطمہ الزہرا یہ بھی جنتی عورتاں دی سردار ہے اور میرے آقا نے فرمایا وخدیجہ بنت خویلد اور فرمایا حضرت خدیجہ بنت خویلد جڑیاں نے دنیا کے اندر بھی اللہ نے انہاں نوں سرداری عطا فرمائی ہے اللہ جنت کے اندر بھی سرداری عطا فرما دے اور فرمایا وآسیۃ وامرأۃ فرعون اور فرعون دی بیوی آسیہ جڑی ہے جویں اس کفر دے گھر دے اندر اللہ نے اسلام پالیا انہوں نے اسلام دی عزت کی تھی قدر کی تھی اللہ رب العالمین نے انہوں نے دنیا دے اندر بھی عزت عطا فرمائی ہے اور جنت دے اندر بھی اللہ عزت عطا فرما دے فرمایا 4 بیبیاں جیڑیاں نے اے جنتی عورتاں دی سردار نے توجہ رکھیا جے میرے وال ہن جیڑی میں گل آپ نو سنانا چاہنا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک ہو گئی 25 سال کتنی عمر ہے 25 سال عمر ہو گئی تو ایک دن نا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی پھوپھی جان جناب حضرت عاتقہ اپنی پھوپھیاں دے نام بڑے یاد نے میرے حضور دی پھوپھی دا نام بھی یاد کر لو جناب عاتقہ چلدیاں جناب حضرت ابو طالب دے کول آئیاں آ کے آندیاں نے پتر 25 سال دا ہو گیا ہے ماں اگر ہوندی تے فکر کر دی باپ ہوندا تے فکر کردا باپ بھی کوئی نہیں ماں بھی کوئی نہیں دادا بھی بظاہر ٹر گیا ہے ہن اسی دے ماں باپ ہاں اسی سب کچھ آئے دے تے اسی انہاں دا رشتہ کرنا چاہنے ہاں میں میرا بھی دل کردا ہے کہ اپنی زندگی دے وچ اپنے بھتیجے دے منہ تے سہرے لگے ویکھ لواں سبحان اللہ انہاں نو بھی لاڑا بنیا ویکھ لواں تے حضرت جناب ابو طالب کہندے نے گل تے تہاڈی بھینا ٹھیک ہے لیکن کئی سال ہو گئے نے اسی جناب تنگی دے وچ گزار رہے ہاں لیکن کچھ حالات سنبھل دے نا تے اسی جناب انہاں دی شادی کرنی وا ہن جناب حضرت عاتقہ کہندیاں نے بھائی جان مینوں بڑی جلدی ہے میرا دل کردا ہے کہ میں تہاڈے نال ایک گل کراں آکھیا جی دسو آکھیا کہ مینوں پتہ چلیا ہے ملیکۃ العرب جناب حضرت خدیجہ الکبریٰ جڑیاں نے نا انہاں دا قافلہ سامان لے کے ملک شام ول چلا ہے اگر تسی اجازت دو کہ انہاں نال جا کے میں گل بات کرنی آ او جناب اجرت اتے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو نال لے جاندیاں نے تے جڑی اجرت ملے گی جڑا پیسہ ملے گا او گھر دے حالات بھی ٹھیک ہو جان گے تے اسی شادی دا جڑا ہے او سارا سامان بھی اکٹھا کر لواں گے جدوں اینا جملہ جناب ابو طالب نے سنیا لوگوں سن لو اج لوگ جناب حضرت ابو طالب دے ایمان اتے جناب اعتراض کردے نے انہاں نوں آکھدے نے او کافر سن او جہنمی سن میں نہ چپ کر جا او تینوں قیامت والے دن اے نہیں پوچھیا جانا جناب ابو طالب نے کلمہ پڑھیا سی کہ نہیں سی پڑھیا تینوں نہیں پوچھیا جانا تیرا صرف یہی کام ہے کہ تو انہاں دے متعلق دے اندر انہاں دے متعلق تو اپنی زبان نو بند رکھ اور اس سینے دے اندر انہاں دی محبت پیدا کر جدوں جناب حضرت ابو طالب نے اینا جملہ سنیا کہ میرا سونا محمد بی بی خدیجہ
خدیجہ دا ملازم بن کے کافر دے نال جائے گا. آپ اینا روئے کہ آپ دی داڑھی مبارک تار ہو گئی. آپ نے فرمایا بھینا دل نہیں اکھڑدا کیونکہ پوری ہسٹری دیکھ لئیے ساڈے خاندان دے وچوں کسی نے مزدوری نہیں کی تھی. کدی کسی نے مزدوری نہیں کی تھی, کدی کسی نے کسی دی ملازمت نہیں کی تھی. میرا سونا ایڈا کڑیل جوان 25 سال دا میرا شہزادہ اج لوگاں دی مزدوری کرے گا, لیکن خدا نو کچھ اور مرضو سی. سامعین محترم آکھیا کہ چلو بہنا مجبوری ہے کہ ادھر جناب دونوں بہن تے بھرا صلاح کیتی تے صلاح کر کے اندر نے چلو سویرے اٹھنے ہاں تے جانے ہاں جناب کہ حضرت خدیجہ الکبریٰ دے نال گل کرنے ہاں. ادھر خدا نو کچھ اور منظور ہے. بی بی خدیجہ الکبریٰ رات بہ گئی, بستر استراحت اتھے لیٹ گئیاں نے, رات نو آرام کیتی. اینڈ کہو اکھ لگ گئی مقدرہ دا ستارہ جاگ گیا. سامعین محترم جناب حضرت بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا رات بستر دے آرام میاں کر دیا نے. آپ سدیاں نے رات خواب ویکھیے کہ آسمانہ دا چن ٹوٹ آئے, ٹوٹ کے آپ دی گود دے اندر آ گیا ہے. اور اس چن نے جناب انی روشنی پھیلائی ہے, پوری کائنات پوری دنیا نو انہوں نے روشن کر دیتا ہے. حضرت بی بی خدیجہ الکبریٰ نے جب یہ خواب ویکھی ڈر کے اٹھیاں نے, آپ پریشان ہو گیا. ساری رات کسی نہ کسی طریقے سے نال گزار دیتی ہے. جو صبح دن چڑھیا اپنے چچا داد بھائی ورقہ بن نوفل دے کول اس خواب دی تعبیر پوچھن واسطے گئیاں نے. جا کے اس ورقہ بن نوفل آدیاں نے بھائی جان میرا کی خواب ویکھیے آسمانہ دا چن ٹوٹیا, ٹوٹ کے میری گود دے اندر آ گیا ہے. جدو جناب اس ورقہ بن نوفل نے جناب بی بی خدیجہ الکبریٰ دی خواب سنی ہے, جلدی دنال تو جو این کر کے ترائت کھول دائے, این کر کے انجیل کھول دائے, این کر کے زبور کھول دائے, آسمانی کتاباں کھول دائے. جدو جناب آسمانی کتاباں کھول کے سن دائے پڑھ دائے, این کر کے بی بی خدیجہ میں توجہ بی بی خدیجہ دے چہرے والوں ویکھ کے اپنی سیٹ چھڈ کے کھڑائے ہو گیا ہے. کھڑائے ہو کے کہنے لگا بی بی خدیجہ خواب دی تعبیر تینوں پھر دساں, پہلے مینوں سچ سچ دس جویں آ کے دسنی ہے راتی اینجی ویکھیا ہے. آپ نے فرمایا ہاں ہاں بھائی جان راتی میں اینجی ویکھیا ہے, مینوں کی ضرورت ہے غلط بیانی کرنے کی. جناب ورقہ بن نوفل کہندا بی بی اگر تسی سچ پیا نہیں آؤ, اگر راتی اینجی ویکھیا ہے آسمانہ دا چن ٹوٹنا تہاڈی گود وچ آ کے ٹہر جانا. فرماندے نے اس خواب دی تعبیر بی بی خدیجہ تینوں مبارک ہوئے, او جیڑا اس امت دا رکھوالا ہے او تیرا گھر والا بنن والا, او تیرا گھر والا بنن والا ہے. سامعین محترم جدوں بی بی خدیجہ الکبریٰ نے اینا جملہ سنیا ہے, میری اس خواب تو مراد ہے میں اس آخر زمان نبی محمد مصطفیٰ دی بیوی بنن والی ہاں. میرا وجدان کہتا ہے بی بی خدیجہ الکبریٰ
سامعین محترم ہن جدوں جناب بی بی خدیجہ کبریٰ نے سنیا کہ میں اس خواب دی تعبیر ہے میں آخر زمان نبی دی بیوی بنن والی ہاں ہن جناب بی بی خدیجہ کبریٰ کہندیاں نے اے ورقہ بن نوفل مینوں اس نبی دیاں کوئی نشانیاں دس دے اس ورقہ بن نوفل نے 5 نشانیاں دسیاں کنیاں 5 نشانیاں دسیاں نے آپ نے آکھیا ایک نشانی ہوندی ہے او تے حامی ہوے گا او مکی ہوے گا او ہاشمی ہوے گا او قریشی ہوے گا او مطلبی ہوے گا او تو جناب خواب دی تعبیر سن کے بی بی خدیجہ کبریٰ گھر دے اندر آئیاں نے اپنی گھر دی نوکرانی جنہاں دا نام بی بی نفیسہ ہے انہوں ساری گل سنا دیتی ہے خواب بھی دس دیتی ہے خواب دی تعبیر بھی انہوں نے دس دیتی ہے اور جناب بی بی نفیسہ جیڑیاں نے او جناب او گل سن کے اپنے گھر اپنے کام دے اندر مصروف ہو گئی نے او جناب بی بی خدیجہ کبریٰ دے دروازے ول میرے آقا امام الانبیاء دی پھوپھی جان توجہ پھوپھی جان جناب حضرت عاتکہ جیڑیاں نے چلدیاں او قابلے دی گل کرن واسطے تجارت دی گل کرن واسطے ٹر پئیاں نے آ کے جب دروازے تے دستک دتی ہے بی بی پاک نے فرمایا اے نفیسہ جلدی جاؤ جا دروازے تے دیکھ کون آیا توجہ دروازے تے کون آیا جب دروازہ کھولیا دروازے تے دیکھا ایک بی بی کھلوتی ہوئی ہے اور نفیسہ پوچھدیاں نے بی بی کون ہے آپ نے آکھیا میرا نام عاتکہ ہے میں تے حامیہ میں مکیہ میں ہاشمیہ میں قریشیہ میں مطلبیہ جو اینی گل سنیے جلدی نال دوڑ کے بی بی نفیسہ اندر گئی نے جا کے حضرت خدیجہ کبریٰ نوں دس دیا نے بی بی خدیجہ مالک بی بی آئی اگلا جملہ سن کے طرف جاؤ گے تم ہاتھ لہرا کے سبحان اللہ دی آواز نال مسجد درو دیوار گونجنے چاہیے نے جا کے دسیا بی بی مالک بی بی آئی وہ اپنا تعارف کرواندی ہے میں تے حامیہ میں مکیہ میں قریشیہ میں مطلبیہ میں جناب ہاشمیہ جدوں اینا جملہ حضرت خدیجہ کبریٰ نے سنیا نی نبی سا جلدی جا انہوں بار کیوں کھڑیا کرنے آئیے انہوں جلدی اندر گیا ایسی لگتا ہے جب رات دی خواب دے پورا ہون دا ٹائم قریب آ گیا آکھیا اینج لگتا ہے جی میں رات والی خواب دے پورا ہون دا ٹائم قریب آ گیا اندر جناب حضرت عاتکہ آئیاں آ کے آکھیا بی بی حضرت خدیجہ کبریٰ نا ہاتھ بن کے اینج کھڑیاں ہو گئیاں توجہ اینج کھڑیاں ہو گئیاں حضرت حضور نے اعلان نبوت کیتے نہیں عمر ہوئی ہے 25 سال لوگ آندے نے نبی 40 سالوں تو بعد بندا ہے حضرت خدیجہ نو کنے دسیا سی سبحان اللہ بک بک کر دے بک بک او تینوں گھروں سالن شناختی کارڈ بخان تو بغیر نہ دوجی واری ملے تو بکواس حضور دی ذات تے کرے حضور نو پتہ نہیں حضور تے نبی کو نہیں سن تینوں کنے دسیا حضور تو پڑھیا نہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ عالم ارواح میں بھی رسول سن آج بھی رسول نے قیامت تک اللہ نے انہوں رسول تے نبی بنا دیتا سامعین محترم آکھیا جی اینج جنا کھڑیاں ہو گئیاں ادب دے نال کدی انج کہندیاں نے لیکن حضرت عاتکہ نا تھوڑی جی پریشانی دی وجہ تو نا متھے تے پسینہ آوندا پیا پسینہ آ رہا گل نہیں پیاں کردیاں حضرت خدیجہ سمجھ گئیاں کہ انہاں نوں کوئی گل لے کوئی مسئلہ تے جان جھکدیاں کیونکہ انہاں نے کدی سوال تے کیتے ہی نہیں نا اے خاندان لجپال خاندان ہے شاہ صاحب دی اکھاں چوں سنے وڈیاں دی گل سن کے آنسو آ جاندے نے اوئے پورے سادات دی میں نانی جان دی گل پیا کرنا وا کدی انہاں دے زبان تے سوال تے کدی آیا ہی نہیں نا جدوں بھی آیا ایہی آیا ہے کیونکہ دو ہاتھ نے ایک کہوے تے ایک کہوے اے ہاتھ تے آئی نہیں نا اے ہاتھ جناب انہاں دے دروازے تے جدوں بھی کوئی آیا ہے جو بھی لین آیا ہے جیڑا بھی آیا تے خالی ہے لیکن خالی گیا نہیں سامعین محترم آکھیا جلد نہیں کردا کرن لیکن مجبوری ہے میرا بھتیجا ہے تانوں پتہ ہے تانوں اس گل دا پتہ ہونا ہے کہ انہاں دا نام محمد ہے میرے بھائی جناب حضرت عبداللہ دی نشانی ہے باپ بھی کونی ماں بھی کونی 25 سال ہوئے اسی شادی کرنی ہے تے حضرت خدیجہ دل دے اندر نا جناب خوش بھی ہوندیاں نے واہ مولا
واہ مولا راتی خواب دکھائی آ اج خواب دی تعبیر اکھاں دے سامنے آ گئی ہے آکھیا کہ انہاں دی شادی واسطے سانو پیسے چاہیے نے تے انہاں نوں نا جناب تانوں گزارش یہ کرنا آئی ہاں کہ انہاں نوں اپنے قافلے دے نال لے جاؤ تے انہاں نوں نا کوئی 4-5 اونٹ دے دو تے جناب تسی تجارت کر کے آؤ گے تے جڑے پیسے بچن گے تے شادی کر دو۔ حضرت خدیجہ الکبریٰ آندیاں نے تسی انج کرو کدی کدی پہلے کو تجارت کیتی نے آکھیا جی تجارت پہلے کدی بھی نہیں کیتی آکھیا تسی پھر انج کرو کہ انہوں نے سویرے دن چڑھے گا نا کہ میرے کو لے کے نہیں آندیاں میں انہوں نے ذرا پوچھ گچھ لواں کہ ذرا کیویں کاروبار کریدا ہے کیویں جناب معاملات نپٹائی دے نے تو انہوں نے پتہ تاکہ میں انہوں دا انٹرویو لے لواں انہوں دے کولوں پوچھ گچھ کر لواں ویکھنا قافلے دے نال کرنا ہے اتنا مال دینا تے اتنی دور کرنا ہے انہوں نے میرے کول لے کے آیا جی جدوں آکھیا نا میں انٹرویو کراں گی سوال و جواب کراں گی عاطف نے بول کے آکھیا اے خدیجہ تو میرے محبوب کا انٹرویو کی کرنا ہے میں تے اپنے محبوب نو کل کائنات دے واسطے معلم بنا کے کرے گا سامعین محترم ہن آپ دی پھوپھی جان اٹھیاں نے گھر دے اندر امام الانبیاء نو لین واسطے چلیاں گئیاں نے اے تو جناب حضرت بی بی خدیجہ الکبریٰ مسند سجا لے درمیان دے اندر ایک سفید رنگ دا بریک جالی دار کپڑا پردہ لٹکا دیتا ہے بی بی نفیسہ نو جناب دروازے تے کھڑا کر دیتا ہے یعنی دروازے دی وچوں دروازے دی جناب چیت تانی ویکھ اس جناب دروازے نو تھوڑا جہا کھول کے ویکھی جدوں سونا آ جاوے مینوں جلدی دے نال آ کے دس دوی آپ کہندے نے بی بی تساں کی ویکھنا ہے حضرت خدیجہ الکبریٰ یعنی نفیسہ میں اس سونے نو چڑھدیاں ویکھنا ہے اس سونے دی چال کی ہو گئی ہے اس سونے دی چال کی ہو گئی ہے سامعین محترم حضرت بی بی نفیسہ جڑیاں نے دروازے دے وچ کھڑیاں ہو گئیاں ادھر جناب حضرت جناب امام الانبیاء حضرت عاتقہ بلال چڑھدیاں اگے اگے پھوپھی جان پیچھے پیچھے جناب حضرت امام الانبیاء 25 سال دا سونا شہزادہ سونا جناب کڑیاں نوجوان میرے آقا امام الانبیاء دے چہرے تو سورج وانگوں چن وانگوں کرنا پیاں نکلدیاں نے لیکن میرے آقا دی نگاہاں زمین اُتے نے میرے آقا خرامہ خرامہ چلدے چلدے آ رہے نے ایک ماہ امام الانبیاء نے رخسار ویندیاں نے کدی تاہا دی پیشانی ویندیاں نے کدی جناب ماذا والبصر دے نین ویندیاں نے کدی جناب ما ينطق عن الهوى دے لب بیاں ویندیاں نے کدی امام الانبیاء دی زلفاں بیاں ویندیاں نے امام الانبیاء دے جناب حسن دے اندر گم ہو گئیاں نے اج ٹک ٹکی بن کے ویکھی جا رہیاں نے ویکھی جا رہیاں نے اور جناب ادھا گھنٹہ 2 گھنٹے گزر گئے بی بی خدیجہ اکھ بھی نہیں بند کر دیا ٹک ٹکی بن کے امام وجو ٹک ٹکی بن کے کر کے امام الانبیاء والے ویندیاں نے جناب حضرت عاتقہ کدی اپنے شہزادے والے ویندیاں نے کدی جناب بی بی خدیجہ الکبریٰ والے ویندیاں نے اکھ کے جدوں اٹھیاں نے آ کے بی بی خدیجہ دے موڈے تے ہاتھ رکھیا ہے ہاتھ رکھ کے کہندیاں نے بی بی خدیجہ میرا بھتیجا سامنے آ کے بیٹھ گیا ہے جو پوچھنا ہی پوچھنا ہے جدوں خدیجہ نے سنیا ہے اگلا جملہ سنیا ہے جواب حضرت خدیجہ دا مچل کے سبحان اللہ کی آواز ہونی چاہیے بی بی
جناب حضرت خدیجہ تو کبریٰ جڑیاں نے جدوں اینا جملہ سنیا جناب حضرت عاتقہ نے اینا جملہ سنیا حضرت عاتقہ کہنیاں نے بی بی خدیجہ کل تے 2 دن اونٹ دے تو پریشان بھی ہوندی سے اج سارا کارلا اگے لا دتا اے جی کی وجہ بی بی خدیجہ بول کے آندیاں نے جنہ نہیں ویکھیا آخیا انہاں نوں لے جاؤ تسی تے 2-4 اونٹاں دی گل پہ کردیاں سو میں تے سارے قافلے دا انہاں نوں مالک بنا دیتا ہے قصہ مختصر کیونکہ اے بڑا لمبا موضوع ہے لیکن میں بڑی شارٹ کر کے آخیا لے جاؤ پچھو اپنے غلام نوں بلایا میسرہ نوں توجہ آپ دا ایک غلام ہے میسرہ بڑا اہم کردار ہے تاریخ دے اندر میسرہ دا بی بی نفیسہ دا اور جناب میسرہ دا حضور دی شادی دے وچ نا بڑا اہم کردار ہے آخیا اوئے آخیا میسرہ جی بی بی آخیا گل سن آخیا کل سونے نے آنا ہے اے جڑا سونا لباس نا شہانہ میں بڑی محبت نال سما کے رکھیا ہے جدو ایک منزل مکے جو باہر جانا نا تے اے جڑا سوٹ ہے نا سونے نو پوا دینا ہے آخیا تے اے جڑی سواری ہے نا میرے تو علاوہ اج تک اس سواری دوتے سوار کوئی نہیں ہویا کہ اے سواری جا کے نا میرے والوں حضور دی خدمت پیش کر دے آخیا ٹھیک ہے آخیا تے تو سونے دے نال رہنا ہے جدوں میں کوئی نویں گل ویکھے نا تے لکھ لویں آخیا بی بی مینوں لبے گا کی آخیا تینوں جناب میں تینوں اینڈ کہہ لو کہ تینوں ایک گل دا 1000 روپیہ دواں گی نالے میں تینوں آزاد کر دواں گی آخیا ٹھیک ہے بی بی موجاں لگ گئیاں نالے چوپڑیاں تے نالے دو آخیا ٹھیک ہے جا چلا جا تر گیا کہ حضرت خزیمہ آپ دا بھتیجا سی حضرت بی بی خدیجہ دا انہوں بلایا اپنے کول آکھیا میری گل سن کافلے سورے چلے نہیں کہ میں میسرہ دی لائیے ڈیوٹی کہ جو کچھ بھی نواں کام ویکھنا سونے محمد دے نال جائیں کہ وہ لکھ لویں کہ میں انہوں آکھیا کہ ایک نویں گل دا 1000 روپیہ تینوں دواں گی نالے آزادی دواں گی کہ وہ خزیمہ کہنے لگا بی بی کہ انہوں نے تے 1000 لب جانا تے منوں بولو سبحان اللہ بندے نا خالی ہسی جاندے نے کرنا دا سواد واقعی میرے سورے بندہ کہنے آفا جی پیچھے جو میں بڑا چس آیا تھی اج بھی چس میں کہا میں تے بھاویں شہید ہو جاں تسی بس چس ہی لیا جے تسی بولنا تساں نہیں قسم پا کے تسی اوندے ہو کہ جناب اساں بولنا ہسی جاندے ہو خوش ہوندے ہو لیکن تھوڑا جہا مسکرا کے نال سبحان اللہ دیا کھی جاؤ نا آخیا کہ انہیں نال نہ وہ پیچھے دھیان رکھی میسرہ دا کسی اپنے کولے نہ دیہڑیاں لاندا رہے پیسے سیدھے کردا ہوئے اپنے کولے نہ گلاں لکھدا رہے آخیا ٹھیک آخیا بی بی مینوں کی لبے گا آخیا تینوں بجا ڈوتا 10,000 آخیا بی بی موجاں وہ جناب قافلہ تیار ہو گیا میرے آقا صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے جدوں وہ شاہانہ لباس پہنایا نا میسرہ نے حضور دی خدمت پیش کیتا وہ سونی سواری دیتی نا کہ ابو جہل تے عتبہ تے شیبہ وڈے وڈے کان ٹوٹے وچ سارے بدبخت بےمان وچ وہ آکھن لگے او میسرہ وہ تیری عقل تے نہیں ماری گئی اے ایک درے ایک یتیم اے ایک چھوٹا جا کل دا بال کل دا بچہ میں کہا بدبخت تساں تے کل دا بچہ کہہ کے گل نو ختم کر دیتا تساں تے سونے محمد مصطفیٰ نو مکے دیاں گلیاں وچ ٹردا ویکھیا ہے نامکانیاں دا توڑا نہیں ویکھیا اللہ نے انہوں کنیاں کوئی شانہ دا مالک بنایا ہے اس میسرہ نے آکھیا تانوں پتہ ہے کہ یہ مال کیدا ہے تانوں پتہ ہے قافلہ کیدا ہاں سانوں پتہ ہے ملیکۃ العرب دا آکھیا جی ملیکۃ العرب دا حکم ہے اے سارا مال اج تو سونے محمد مصطفیٰ دا ہے اج میرا تن من دن سب کچھ سونے محمد قدمہ تو قربان ہے تسی اگر نال جانا چاہتے ہو تے ٹھیک نہیں تے مکہ نیڑے ہی ہے واپس دفع ہو جاؤ واپس ٹر جاؤ
کہنے لگے جی ویکھو نا ہن واپس گئے تو انہاں کہنا ہے کہ ویکھو نا قافلے جو واپس جتیاں مار کے بھجا دیتا نے، چلو نال ہی چلنے آ۔ ہن ٹر پے حضور شاہانہ لباس پہن کے نا سواری تے سوار ہو گئے تے او دی مہار پھڑ لیے جناب حضرت میسرہ نے۔ جناب حضرت میسرہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سواری دی مہار پھڑ گئی ہے۔ ہن سواریاں چلدیاں جا رہی نے، جنہاں لوگوں نے پیدل سفر کیتے نے انہاں نوں جناب یہ گل چھیتی سمجھ وچ آ جاوے گی۔ جدوں لوگ سفر کرتے سن سواریاں دے گلاں دے اندر ٹلیاں ہوندیاں سن تاکہ وہ کھڑکدیاں نے ٹن ٹن کر کے لوگوں نوں پتہ لگے قافلے والے جا رہے نے، قافلے والے آ رہے نے۔ سامنے محترم جدوں قافلہ گزردا پیا ٹلیاں دی آواز کھڑکدی ہے، ٹن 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 کر کے کھڑکدی پئی ہے۔ اچانک ٹردیاں ٹلیاں دی آواز بند ہو گئی۔ میرے آقا نے فرمایا میسرہ جی، آقا فرمایا پتہ کرو ٹلیاں دی آواز کیوں بند ہو گئی ہے؟ کیا حضور قافلہ رک گیا ہے؟ میرے آقا نے فرمایا پتہ کرو قافلہ کیوں رکیا ہے؟ جناب میسرہ واپس آئے نے، اگو جناب ابو جہل جڑا ہے وہ جناب حضرت میسرہ نوں ملدا ہے، کہنے لگا اے میسرہ میں تینوں آکھیا سی اس قافلے دا سردار کسے ہور نوں بنا دے، اس قافلے دا مالک کسے ہور نوں بنا دے، لیکن تو میری گل نہ منی۔ آکھیا بد وقتا ہویا کیا کہ میں او ویکھ جڑے پچھلے دو اونٹ نے بہ گئے، ساڈے قافلے دا دستور ہے جڑی سواری بہ گئے جڑا اونٹ بہ گئے انہوں دوبارہ شریک سفر نہیں کیتا جاتا، انہوں اوتھے ذبح کر دیتا جاتا ہے، انہوں اوتھے جناب ذبح کر کے انہوں اوتھے سٹ دیتا جاتا ہے۔ چھری لے کے آ دو اونٹ جڑے ذبح کر دے ٹردیا سار بدشگونی شروع ہو گئی۔ میسرہ کہندا ہے او بدبختہ چپ کر جا، او مالک نال نے مالکاں کولوں پوچھ لیندے آ۔ ہن میسرہ ٹر کے امام الانبیاء دے کول آیا، اب کدی سونیا سواریاں پہ گئیاں نے، سونیا ساڈے قافلے دا دستور ہے انہوں ذبح کر دیتا جاتا ہے۔ میرے آقا نے فرمایا نا نا او ٹریا نال میں جانوراں تے ظلم ہوندا میں نہیں ویکھ سکدا۔ میرے آقا واپس آ گئے، میرے آقا جدوں ویکھیا اونٹ بیٹھے نے توجہ رکھیا جی میرا اپنا خطاب دا انداز ہے۔ میرے آقا نے جدوں اونٹاں ول ویکھیا میرے آقا نے فرمایا اے اونٹو او تانوں کی ہویا ہے کیوں بہ گئے ہو؟ انہاں دونوں اونٹاں نے ایں کر کے اپنی نگاہاں چکیاں نے، ایک اونٹ نے دوجے نے پہلے والے ویکھیا ہے، آپس وچ کچھ بڑبڑان لگ پے۔ میرا وجدان کہندا ہے او اونٹ امام الانبیاء نال گلاں کردے نے، کہندے نے سونیا انہیں مینوں آکھیا بیٹھ جا تے میں انہوں آکھیا کیوں بڑھیے؟ کہندے نے سونیا جدوں مکے چوں باہر نکلے سا، توجہ مکے چوں باہر نکلے سا تسی ساڈے نال تواڈے رخ زیبا دی زیارت ہوندی سی، سونیا سکون ملدا سی، ہن تواڈی سواری اگے ٹر گئی اسی پیچھے لگ گئے، سونیا سانوں تواڈی دید نہیں ہوندی، سانوں تواڈا چہرہ نظر نہیں آوندا تے میں انہوں آکھیا بہ جا، انہیں آکھیا اگر بہ گئے ابو جہل چھری پھیر دے گا تے انہیں مینوں آکھیا اوے اگر سونے دے نام تو جاندی ہے تے جان دے او سونا آوے گا کرم کماوے گا ودھا دا چہرہ بھی کھاوے گا۔ میں انہوں آکھیا اللہ آندے نے کہ سونے آئی نے میرے آکھیا کہ جان جانی آکھیا کوئی گل نہیں، سونے دے نام تو ایک، سونے دے نام تو اگر ہزار بھی جان ہوئی تو قربان کرنے واسطے تیار ہے۔ کہ گولے دا تاجدار بولدا ہے کوثر دا پانی ہے بولو کوثر دا پانی ہے سونے لہرا کے گنڈے بنا کے اپنا جناب حضور دی بارگاہ حاضری لگوا لو،
اپنا کی خیال ہے تسا جناب کسی ہور مگر جان دے نہیں ہے نا نا میرے آقا دے نا تے جان دے آجے وہ میرے آقا نے دنیا وچ بھی کرم کمانا ہے قبر دے اندر بھی حشر دے اندر بھی میرے آقا نے کم آ جانا ہے سونے اتوال گئیے وہ جین دے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہے اٹھو ان کی ارادہ ہے سونے جی آپ کا حکم ہے میرے آقا نے توجہ این کر کے دونوں اونٹاں دے سر تے این کر کے ہاتھ مارے آئے این کر کے اونٹ اٹھ کے دوڑن لگ پے نے ادھر جناب میسرا نے ڈائری کڈی ہے ڈائری تے کڈ کے لکھنے نے بی 1000 تیار کر دے بیٹھے اونٹاں تے سونا ہاتھ لاوندا ہے بجلی وانگو اونٹ بولو صحیح بجلی وانگو اونٹ تیز ہو جاندے نے اونٹ چلن لگ پے اگے ٹردیاں دوپہر دا ٹائم ہو گیا ہن دوپہر دے ٹائم آرام کرنا حضور دی سنت بھی سی قافلے والے آکھیا حضور تھک گئے ہن کیلولا نہ کر لئیے حضور نے فرمایا مسکرا کے فرمایا اے میسرا بہنا چاہندے ہو یا چھاویں چھاویں ٹرنا چاہندے ہو بہنا چاہندے ہو یا چھاویں چھاویں ٹرنا چاہتے ہو کہ حضور بہن نالوں تو ٹردے ٹردے کم چنگا رہے گا نالے چھان لب جائے گی بہنا بھی تو چھاویں ہی ہے نا نالے ٹردے جاواں گے نالے سفر طے ہوندا جاوے گا نالے چھان لبدی جاوے گی نالے آمنہ دے نال محمد مصطفیٰ دی جناب زیارت ہوندی جاوے گی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا تو میرے آقا نے این کر کے توجہ بڑے ناز دے نال نا بڑے محبت پرید دے نال میرے آقا نے نا این کر کے آسمان ول ویکھیا اچھی بولو یار اچھی بولو ذرا قسم توڑو ذرا اینج سبحان اللہ کہو میرے سینے کی ٹھنڈ پہ جائے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کر کے آسمان ول ویکھیا ایک کونے دے اندر میرے آقا نے کر کے ایک بدری دا ٹکڑا نظر آیا ہے میرے آقا نے کر کے بدری دے ٹکڑے نوں اشارہ کیتا ہے اج لوگ اندر میں نبی ورگا او بے ایمانا تو اپنے منڈے نوں بلا لے تیرا منڈا تیرے آنکھیں نہیں لگدا میرا نبی محمد مصطفیٰ آسمان دے جناب بدل اشاروں پہ کر رہا ہے بدل آمنہ دے لال سر تے سایہ پہ کر رہا ان کر کے انگلی کا اشارہ کیتا ہے وہ بدلی کا ٹکڑا امام الانبیاء دے سر تے آ گیا ہے اس فیصلہ نے ڈائری کڈی ہے ڈائری کڈ کے لکھدا ہے بی بی دوجا 1000 بھی تیار کر لے اے سونا اشارہ کردا ہے اے بدل آ کے سونے تے چھاں کر کے کھڑے ہو جاندے ماہے مدینے والا اے جن جگ سارا اے جاندا ماہے مدینے والا محبت نال سارے مل کے کہہ لو با آواز بلند کہہ لو ماہے مدینے والا اے جن جگ سارا اے جاندا ماہے مدینے والا اے جن جگ سارا اے جاندا اکھیاں دی ٹھنڈے نالے چین ساڈی جاندا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ٹردے جا رہے چل دیا رستے کے اندر انہوں پانی ختم ہو گیا اور میسرا کہنے لگا حضور پانی مک گیا ہے میرے آقا کہہ سکتے سن میں کی کر سکنا وا پانی مک گیا ہے تے میں کی کراں کوئی قافلہ وینے آ کوئی جناب کوئی چشمہ وینے آ کوئی جناب کوئی کھوہ وینے آ پانی لے لینے آ نا نا میرے آقا نے فرمایا اے میسرا پانی ایتھوں ہی لینا ہے یا کوئی جناب 2-3 کلومیٹر اگے جا کے لینا ہے آخیا سونے پانی اگے جا کے لبیا تے مزہ تے نہ ہویا پانی ایتھوں ہی لب جائے تے سبحان اللہ دو روایتاں نے میرے آقا نے این کر کے ایک نیزہ ماریا یا ایک روایت میرے آقا نے این کر کے اڈی ماری این کر کے پیر دی ایڑی ماری اج لوگ اندر میں نبی ورگا میں آخیا اگر تو نبی ورگا ہے تے جا کے اپنی زمین تے اڈی مار تے
اڈی مارنی بھی ادو وے جدو تیری جنانی نے تازہ تازہ ویڑا لپیا ہوے انہیں آخنا بدبختا بے ایمانا میں کتوں چھپڑوں مٹی لے کے آئی ہاں اینی گرمی دے وچ روزہ رکھیا ہے میں مٹی لے کے آئی ہاں میں ویڑا لپیا ہے مار کے پیر تو ٹویا پا دیتا ہے او تو زمین تے پیر مارے او تیری جنانی تیرے نال لڑدی ہے او تیرا پیر ٹوٹ سکدا ہے لیکن پانی نہیں نکل سکدا آمنہ دے لال دیا ریسا کرنا ہے میرے آقا نے این کر کے زمین تے ایڑی ماری ہے اللہ نے پانی لے کر زمین کو پانی کا چشمہ جاری فرما دیتا جناب میسرہ نے ڈیری کٹی ہے ڈیری کٹ کے لکھنا بی بی تیجا ہزار بھی تیار کر دے اے سونا زمین تیری مار دے زمین دے وچوں پانی کا چشمہ جاری ہو جاتا سامعین محترم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم قافلہ چلدا جا رہا ہے توجہ جدوں ہن ملک شام دے وچ داخل ہونا ہے تے جناب میسرہ کہن لگے حضور اے دو رستے نے ایک باروں بار بائی پاس ہے تے ایک وچوں دا شارٹ کٹ ہے اے جڑا شارٹ کٹ راہ ہے نا اے راہ تے نیڑے دا لیکن ہے خطرناک ہے جنگلی جانور بھیڑیے رستے وچ آوندے نے تے باروں بار جاواں گا تھوڑی جی دیر ہو سکتی ہے لیکن راہ صاف ہے میرے آقا نے فرمایا او باروں بار گئے تے کی سواد ہے اج وچوں ہی جانا ہے اچھی بولو سبحان اللہ نا دونوں رختوں بازوں لہرا کے بولو سبحان اللہ سامعین محترم میرے آقا امام الانبیاء نے فرمایا اے جو جانا ہے ہن قافلہ جناب اگے میرے آقا دی سواری لگ گئی ہن سواری چلتی جا رہی ہے ہن جناب رستے کے اندر ٹنٹنیاں دی آواز ٹن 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 کھڑکتی پئی ہے اچانک جناب ٹنیاں دی آواز پھر بند ہو گئی میرے آقا نے فرمایا میسرہ ہن کی ہو رہا ہے پتہ کر ہن میسرہ واپس آیا ہے آ کے جناب ابو جہل نو ویکھیا ابو جہل کہندا ہے اے میسرہ ویکھ لے اگے تے بچ گئے سا ہن نہیں ہو بچنا ویکھ جناب او جناب دو شیراں نے آ کے رستہ روک لیا ہے ہن اے جناب انسان دے دشمن نے سانو کھان لگے آکھیا بے ایمانا چپ کر جا مالک لال نے انہاں نوں پوچھ لیا ہن میسرہ امام الانبیاء دے کول آیا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا دسیا میرے آقا واپس آ گئے میرے آقا نے فرمایا او جنگل دیو شیرو او جنگل دیو شیرو ساڈا کیوں رستہ روک لیا جے ساڈا کیوں رستہ روکیا جے او جناب انہاں شیراں نے جدوں امام الانبیاء نوں ویکھیا ہے جلدی دے نال اگے ودے نے میرے آقا دی بارگاہ دے اندر آ کے پہ گئے میرے آقا دے قدماں نوں چومن لگ پئے نے میرے آقا دے سامنے پوچھ آن لگ پئے نے سامعین محترم جدوں میسرہ نے یہ جملہ ویکھیا یہ کم ویکھیا جلدی دے نال ڈیری کڈدا ہے بی بی 1000 ہور تیار کر دے اے جنگلی درندیاں نو سونا آواز مارے او غلاماں دی طرح آ کے سامنے دم ہلان لگ پیندے ہن خزیمہ ویکھیا میسرہ کڑی مڑی ڈیری کڈدا ہے کچھ لکھدا ہے ویکھاں تے صحیح خزیمہ کہندا او میسرہ وکھانا تیرا ڈیری کی لکھنا آکھیا جا جا اپنا کام کر مینوں اپنا کام کرن دے آکھیا نا جے تیری مالکہ نے ڈیوٹی لائی ہے نا تے مینوں بھی اتنے نگران وزیر اعظم مالکہ ہی لایا ہے مینوں بھی نگرانی واسطے مالکہ ہی لایا میں تیری دھیان رکھن واسطے آیا اچھا ڈیری چیک کرو ڈیری چیک کیتی کہ بیٹھے اونٹاں نوں ہاتھ لاوے تے اونٹ بجلی بن جاندے نے سونا اشارہ کرے تے بدل آ کے سایہ کردے نے سونا ایڑی مارے تے پانی دا چشمہ نکل آوندا ہے سونا آواز مارے تے جنگل دے شیر جڑے نے او غلاماں دی طرح دم ہلان لگ پیندے نے آکھیا ٹھیک لکھیا جی پالا جیب ٹھیک لکھیا جی پالا جیب پالیا جیب ہن اگے ٹر گئے ہن جناب ملک شام دے وچ داخل ہونا ہے تے داخل ہون تو پہلے نا ایک گرجا آخری بات ہے وہ 5 منٹ لگ جان وہ 10 منٹ لگ جان وہ 4 منٹ لگ جان وہ 5 منٹ لگ جان محبت نال بولو سبحان اللہ ہن او جڑا راہب ہے نا اس گرجے دے وچ نستورا راہب رہندا ہے کی نام ہے نستورا راہب ہے وہ ہر روز گرجے دی چھت تے چڑھدا ہے تے گرجے دی چھت تے چڑھ کے نا وہ جڑا رستہ مکیوں ملک شام وال آوندا نا
उस रस्ते उत्ते ना रोज़ निगाहां बिछा के ना वेखदा रहिंदा ते शागिर्द पुछदे ने उस्ताद जी रोज़ की वेखदे रहिंदे हो? आख्या तुहानूं मैं की दसां, मैं किहदा इंतज़ार करना पिया, मैं इस अल्लाह दे नबी आखिरुज़्ज़मान नबी आखिरुज़्ज़मान मुहम्मद मुस्तफा दा इंतज़ार पिया करना वा, उन्हां दे आउण दा टाइम हो गया। सामीन मोहतरम हुण जनाब हसबे मामूल और राहिब जरा अपनी छत उत्ते चढ़िया है, उधरों मेरे आका दा काफिला आ गया है। सामीन मोहतरम उधरों जनाब राहिब जी मस्तूरा राहिब छत ते चढ़िया, हुण शागिर्द ते पुछदे ने उस्ताद जी थक जाओगे थल्ले आ जाओ, किहदा इंतज़ार पे करदे हो? और राहिब बोल के आंदा होना है याद तेरी दा मैं दीवा दीवा बालिया, तुसी भी कह लवो मैं भी कह लेना, पता नहीं किसी जबान से निकलिया कबूल हो जाए, सोना खरब कमा जाए, सोना अपनी जियारत करवा जाए। याद तेरी दा असा दीवा बालिया, आ भी जा कमली वालिया। सामने मोहतरम इमामुल अंबिया की सवारी आ गई, जदों उस मस्तूरा राहिब ने इमामुल अंबिया को देखा, जल्दी दे नाल छत तो नीचे उतर आया, इमामुल अंबिया के कोल आके खड़ा हो गया। उधरों मेरे आका इमामुल अंबिया ने फरमाया काफिले वालों रुक जाओ, इत्थे आराम कर लो। सारे बंदे रुक गए, मेरे आका एक दरख्त थल्ले बह गए। हुण मैसरा जड़ा है पिछले दरख्त के थल्ले एन करके कानी अख करके वेखन लग पिया, किते मैं सो जावां पिछों नवां कम ना लंघ जाए, पीछे को नवा कम ना हो जाए, मेरी दिहाड़ी ना मुक जाए, खत्म हो जाए। सामीने मोहतरम जिस वक्त उस मैसरा ने जनाब पिछले दरख्त के थल्ले खलो गए, वो पिछले दरख्त के थल्ले जनाब हजरत खुज़ैमा खड़े हो गए निगरानी के वास्ते। उधरों राहिब मस्तूरा ने जनाब अपना महल छड़िया, गिरजा छड़िया, इमामुल अंबिया दे कोल आ गए। आके पूछदा है तुसी कौन हो? आपने फरमाया मेरा नाम मुहम्मद है, मेरे बाबे का नाम अब्दुल्ला है, मेरे दादे का नाम अब्दुल मुत्तलब है। उन्हें आखिया अच्छा जी इंज दसो कि वाकई सच सच दसो तुसी जो आंदे हो ठीक पे आंदे हो? लात मनात उज़्ज़ा हुबल दी कसम चुको बुत्ता दा नाम लेके मेरे आका ने फरमाया ओ मैं बुत्ता दी कसम नहीं चुक सकदा, क्योंकि जिन्नी दुश्मनी इन्हां बुत्ता दे नाल मैनू है और किसे भी नहीं। जदों आवाज बुलंद हुई है, आवाज पैदा हुई, मैसरा नूं लग्या मेरे आका दे नाल बदतमीजी पिया करदा है, लड़दा पिया, तलवार कड्डी आ गया। उधरों खुज़ैमा ने तलवार कड्डी दौड़ के आ गया, मस्तूरा ने मगर लग गए। मस्तूरा नाल दौड़दा जा रहा है, जल्दी दे नाल जाके गिरजे के अंदर वड़ के दरवाजा बंद कर लिया, निकल बाहर जरा तेरे नाल गल करने आ। मस्तूरा नाल अंदरों आवाज देंदा है ओ अल्लाह दे बंदे, मैं इन्हां नूं नुकसान पहुंचाण नहीं जा रहा, ओ मैं ते तुहानूं नवीआं गल्लां दसण आ रहा। अल्लाह आखिया नवीआं गल्लां किहड़ियां दसना चाहते हो? आखिया तक मैं दसना चाहना वा एक दरख्त जिहड़ा है जिस दरख्त दे थल्ले सोना बैठा है, इस दरख्त दे थल्ले अल्लाह दा नबी हजरत ईसा अलैहिस्सलाम बैठे सन। अज तो 600 साल कबो पेश पहले जिस वक्त अल्लाह दा नबी उठ के गया है, एक दरख्त सुख गया है, इनकी शाखा सुख गई, फल खत्म हो गया। जो ही सोना इस दरख्त दे थल्ले आके बैठा है, एक दरख्त हरा हो गया है, शाखा फल देना शुरू हो गई ने। मैं देखिया सोना चलता आ रहा है, बदल आसमाना के जनाब साया कर दिया है। मैं देखिया है सोना जिस दरख्त के कोल लगता है, सोना जिस पहाड़ के कोल लगता है, वो दरख्त भी सजदे पे कर दे, पत्थर भी सजदे पे कर दे, वो दरख्त भी सजदे पे कर दे, पत्थर पहाड़ सजदे पे कर दे। जल्दी नाल आखिया बन्ने आ जा, ओ
اسی اگے ہی نویاں گلاں لبن ٹرے ہوئے میسرا نے ڈیری کڈی ہے ڈیری تے لکھدا بی بی 1000 اور تیار کر سونا جس درخت دے تھلے پوے درخت سکا ہرا ہو جاندا ہے درخت دے کول لنگدے نے درخت وچوں سلاماں آوندیاں نے جس پتھر دے کول لنگدے نے اس پتھر دے کولوں سلاماں آوندیاں نے السلام علیک یا رسول اس درخت وچوں سلاماں دی بولو صحیح درخت وچوں سلاماں دی آواز پہ آندی ہے وہ درخت سلام آکھن کوئی فتویٰ نہیں وہ پتھر سلام آکھن کوئی فتویٰ نہیں اگر حضور دے غلام سلام آندے جناب لوگ فتوے لاندے نے لیکن اسی فتویاں تو ڈرن والے نہیں انہاں درختاں دے وچوں آواز آندی ہے انہاں پہاڑاں وچوں آواز آندی ہے انہاں عاشقاں دے وچوں بھی آواز آندی ہے کی آواز آندی ہے یا نبی سلام بھائی شفاق صاحب آئے نے شفاق صاحب اگے آ جاؤ اگر اجازت جناب دوست صاحب اگر اجازت دیو تو تھوڑا اگے آؤ اے او بندہ انہوں نے ویکھو ذرا سارے ویکھو کرا او بندے نے کہ جنہاں نے کل اللہ دا گھر بھی ویکھیا ہے تے آمنہ دلال محمد مصطفیٰ دا در بھی ویکھیا اے او کھانے گڈی چلاندے نے سویرے مکیوں لے کے جاندے نے مسافراں نوں مدینیوں ٹردے نے شام نوں لے کے مکے وچوں راتی آئے نے تے اج جناب ملن واسطے آ گئے میرے بڑے محسن نے بڑے محبت والے نے بیٹھو جی محبت نال پڑھنا میں سننی ہاں جمیل قادری مرنے کے بعد دودھ بجے میرا لاشا بھی کہے گا بولو میرا لاشا بھی کہے گا سامعین محترم گل بڑی لمبی ہو جائے گی سامعین محترم اور آکھیا کہ یہ ساریاں نشانیاں ویکھیاں نہیں میسرا انج کر انہاں نوں اگے نہ لے کے جائیں یہودی بڑے دشمن نے انہاں دی جان نوں خطرہ بھی ہو سکدا ہے اے عام بندہ نہیں ہوں اے عام نہیں ہوں میری کتاباں وچ لکھیا ہے جڑا آ کے اس درخت دے تھلے بوے گا درخت ہرا ہو جائے گا وہی آخری نبی ہوے گا جنوں چن بھی سجدہ کرے گا بدر بھی حیا کرن گے پتھر بھی حیا کرن گے درخت بھی سلامیاں دین گے وہی تے آمنہ دلال محمد مصطفیٰ ہوئے گا اہنکار میں واپس لے جا کہ اوتھے مال بیچیا منڈی مک گئی مال بیچیا حضرت خدیجہ فرماندیاں نے ساری زندگی مکے دیاں منڈیاں شام بصرہ مصر ہر منڈی دے وچ میرا مال ہوندا سی جتنا منافع مینوں اس دن ہویا نا جدو آمنہ دلال 25 سال دی عمر وچ گئے اینا منافع نہ کدی پہلوں ہویا ہے تے نہ کدی بعد وچ ہویا مال بیچیا تو واپس آ گئے آ کے جناب غلامی بھی مل گئی آزادی بھی مل گئی میسرا نوں پیسے بھی مل گئے انعام و کرام جو ساری گل بات دسی نا
دل میں محبت پہلے ہی ایسی، لیکن جو حضور دی شان سنی نا یہ محبت مزید پیدا ہو گئی۔ جناب آپ نے نفیسہ نو آخیا اے میرا خط لے جا تو جا کے نا میرے محبوب نو جا کے کہہ محمد مصطفیٰ نو کہ میں شادی تو کرنا چاہنی ہاں۔ تو جناب حضرت امام الانبیاء نے فرمایا بی بی خدیجہ میں تھوڑے اس جذبے کی قدر کرنا وا، لیکن میں یہ فیصلہ خود نہیں کر سکتا، میرے پالن والے میرے سر سے موجود نے۔ انہوں نوجوانوں نے میں دعوت فکر دینا جی کورٹ میرج کر لی جناب لے کے نس گئے تو اتنے جناب ذلیل ہوتے رہو، وہ جی اپنے ماں باپ کی سکی نہیں ہو سکتی تاری کیونیں سکی ہوئے گی۔ میرے آقا نے فرمایا میرے وڈے موجود نے، میری پھوپھی نال گل کر سکتے ہو، میرے چاچے نال جا کے گل کر سکتے ہو۔ رشتہ طے ہو گیا، شادی ہو گئی۔ حضرت بی بی خدیجہ آپ دے نکاح وچ آ گئیاں، سارا مال پیش کر دیتا۔ حضور نے آخیا یہ مال میرا، آخیا حضور جب میں تہاڈی ہاں تے مال پیچھے رہ گیا، مال بھی تہاڈا سونے میرا تن من دن سب کچھ تہاڈا۔ میرے آقا نے فرمایا اچھا مال میرا تے جویں چاہواں خرچ کر سکنا؟ آخیا حضور جدوں میں کہہ جو دیتا ہے تہاڈے نام تو جان بھی قربان ہے۔ آخیا پھر میرے خرچ کرن دا انداز اپنا ہی ہے، پھر میرے خرچ کرن دا انداز اپنی ہے۔ میرے کول پیسہ ہوندا نا تے میں کوئی گڈیاں لے لینیاں سن، پلاٹ لے لینا سی، کوئی جناب کوئی بنگلے کوئی پیلی کوئی زمین لے لو، کوئی 200 کلہ لے لو جناب پراپرٹی بنے گی بچوں کی جائیداد۔ لیکن میرے آقا نے فرمایا میرا خرچ کرن دا انداز وکھرا ہے۔ آخیا حضور جویں چاہے خرچ کر سکتے ہو۔ آخیا وہ جا کے اعلان کر دو مکے دے وچ جننے غریب نے سارے آ جاؤ، مکے میں جنیاں بیوہ عورتوں نے ساریاں آ جاؤ، مکے میں جنیاں یتیم بچیاں بچے نے سارے آ جاؤ۔ آ گئے میرے آقا نے لب بھر کے دیتے۔ اج کوئی شاہ صاحب کے دروازے تے آ جائے، کوئی جناب اشفاق صاحب کے دروازے تے آ جائے، وہ کسی چودھری جناب کسی وڈایا چٹھے کے دروازے تے آ جائے نا، وہ جناب بندہ کوئی 500 کا نوٹ دے دے کوئی 1000 دے دے نا، وہ منگن والا بندہ جہاں نا وہ نالے ٹرتا جائے گا نالے پیچھے وہدا جائے گا کہ اس گھروں مینوں 1000 لبا ہے۔ تو عثمان بھائی اینجی گل نا 1000 لبا ہے مینوں اس گھروں، اگوں پاویں ٹھڈا لا کے متھا پاڑ لے وہ اپنے مقدر نے دیکھے گا پیچھے کہ اس گھروں مینوں 1000 لبے ہے۔ ہوں مکے کے جدو غریب آئے نا انہوں نے حضور دے کولوں جدو مال لیا تو جناب جھولیاں بھر کے جدو چلے نا تو نالے پیچھے پرت وہندے نے۔ آخری شیر پڑھنا ہے میں تہاڈا سارا ٹل ویکھنا ہے، میرا ٹل تساں ویکھ لیا ہن میں تہاڈا ٹل ویکھنا ہے۔ نالے تے جناب مال لئی جاندے نے، جھولیاں بھریاں نے، نالے پیچھے پرت کے وہندے نے تے نالے آندے ہونے صدا وسدا۔ عرفان بھائی ذرا یہ سارا ذرا کیچ کرنا ہے، دیکھنا کہ کہڑا حضور دا جناب غلام بیٹھا ہے جڑا میری اس بات کی تصدیق بھی کرتا ہے۔ صدا وسدا روے تیرا دوارا یار، میں سارا دیکھنا چاہنا پیچھے بھی دیکھنا چاہنا وا۔ صدا وسدا روے تیرا دوارا تھلے بہو تھلے بہ جاؤ۔ رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا رسول اللہ جتھے ہوتا تھوڑی جی تخیر کی معذرت کیونکہ یہ موضوع بڑا لمبا ہے، میں بڑی شارٹ کر کے بڑی ہمت نال میں جناب تمہیں موضوع سنایا ہے، یہ پھر بھی ادھا موضوع رہ گیا، مکمل موضوع سننا ہے۔ حافظ عبد القدوس آفیشل تے حافظ آباد میرا بیان ہویا پونے 2 گھنٹے کا، تقریباً 2 گھنٹے یا پونے 2 گھنٹے کا بیان ہے۔ سارے دوست اس یوٹیوب چینل کو سرچ کرو، سبسکرائب کرو تاکہ جویں نویں نویں بیان آن آپ فل فور آپ وصول ہو سکن۔ حافظ عبد القدوس آفیشل کے نام سے میرا چینل ہے، وہ سارے دوست آپ سبسکرائب کرو اور اپنی دعاواں میں سانو یاد رکھنا۔ تو جڑے چند منٹ اتنے گئے نے معذرت چاہنا وا، لیکن محبت ہی آئی تھی، پیار ہی سمجھ آئندہ بن گیا کہ اللہ رب العالمین سب کی حاضری قبول منظور فرمائے۔